پاکستان وچ کجھ ہووے یا نہ ہووے، بھارتی گودی میڈیا ہر دوجے دن پاکستان دے حوالے نال عجیب و غریب خبراں چلا کے مودی بھگتاں نوں خوش کردا رہندا اے۔ کراچی اس وقت جنگ کا وہ میدان بن گیا ہے، جہاں ایک طرف پاکستانی وپکش اور سندھ پولیس ہے، تو دوسری طرف کھڑی ہے باجوہ کی فوج اور فوج کے پٹھو عمران۔ پچھلے دناں وچ بھارتی میڈیا نے کراچی دے کسے گلشن باغ نامی علاقے دا ناں لے کے اوتھے سول وار دیاں خبراں دتیاں، جیہڑا کراچی وچ موجود ہی نہیں۔ ہوندا وی کیویں؟ کیونکہ گلشن دا مطلب وی باغ اے تے گلشن باغ ناں کیویں ہو سکدا اے؟ کراچی کی اس کالی رات کی خبر جس نے پاکستان میں سول وار کا پہلا سگنل دے دیا ہے۔ کیا پڑوسی ملک اور دشمن پاکستان میں سول وار ہونے جا رہا ہے؟ ایس خبر تے ملن والی ذلالت اجے گھٹی نہیں سی کہ ہن کالعدم تحریک لبیک دے احتجاج نوں لے کے گودی میڈیا تے مودی بھگت بھارت وچ لڈیاں پا پا کے آکھ رہے نیں کہ ہن پاکستان وچ سول وار شروع ہو گئی اے۔ اس وقت سوشل میڈیا پر "Civil war in Pakistan" trend کر رہا ہے۔ لاہور، کراچی، ملتان، گوجرانوالہ جیسے کئی شہروں میں پیرا ملٹری فورس پاکستان رینجرز کو تعینات کر دیا گیا ہے۔ حقیقت ایہہ وے کہ پورے پاکستان وچ سول وار تاں دور دی گل اے، پورے لاہور وچ وی سول وار دا کدھرے نام و نشان نہیں ملیا۔ صرف ملتان روڈ دے اک چوک سکیم موڑ تے حالات تھوڑی دیر واسطے کشیدہ ہوئے سن، جنہاں تے قانون نافذ کرن والے اداریاں نے جلدی قابو پا لیا۔ بھارت اگر پاکستان وچ سول وار کروان نالوں زیادہ توجہ اپنے ملک دی سیکیورٹی تے دیندا تے اوہدے 26 فوجی ماؤ باغیاں کولوں پچھواڑے تے گولیاں نہ کھاندے۔ پاکستان وچ جدوں وی حالات خراب ہوندے نیں، ملک دے سیکیورٹی ادارے اپنی جان تے کھیل کے اوس مسئلے نوں جڑوں مکا چھڈدے نیں تے دوجے پاسے بھارت جیہڑا اینا خرچہ کر کے اکٹھی کیتی ہوئی فوج نال اج وی بھارت وچ چلن والیاں آزادی دیاں تحریکاں نہیں روک سکیا تے اتوں پاکستان وچ سول وار کروان دے خواب ویکھ رہیا اے۔